أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قال الله تعالى في الكتاب المجيد والفرقان الحميد قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم اللہ تعالیٰ ساڑھے سبنا دا اتھے آنا بیٹھنا سننا سنانا اور جنہ لوگاں نے جنہ ساتھیاں نے جنہ دوستاں نے خصوصاً عزت محاب جناب حاجی عطا الرحمن پنجابی صاحب اللہ انہاں دی زندگی اندر برکت فرمائے جنہ دی محبت دے نال اہتمام ہویا ہے اللہ تعالیٰ سبنا دی نیکی قبول فرمائے اور ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے حضرات و حاضرین اس دنیا کائنات دے اندر انسان دی
آمد دا جو مقصد ہے وہ اللہ تعالیٰ دی عبادت. قرآن پاک دی اندر اللہ تعالیٰ نے فرمایا ہے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ. جنہ اور انسانانو میں رب نے پیدا اس واسطے کیتا ہے تاکہ وہ میری عبادت کرن اور صرف میری عبادت کرن. عبادت اللہ وحدہ لا شریک دی کرنی اور اے انسان دی ذمہ داری اور ڈیوٹی ہے اور اصل مقصد اس دنیا کائنات دی اندر آن دا. انسان دی تخلیق دا مقصد تے پتا چلیا کہ انسان دی تخلیق اللہ تعالیٰ دی عبادت ہے. لیکن عبادت دا مقصد کی ہے؟ قرآن حکیم دے اندر بے شمار جگہ تے اللہ وحدہ لا شریک دے فرامین. حضرات و حاضرین عبادت دا مقصد ہے اللہ تعالیٰ دی رضا، اللہ تعالیٰ دی خوشنودی، اللہ تعالیٰ دا پیار، اللہ تعالیٰ دی منشا. جس بندے نو نصیب ہو جائے اس تو بڑا اس دنیا کائنات دے اندر خوش نصیب کوئی نہیں. جدے تے رب راضی ہو جائے انہوں ہور کی چاہیدہ ہے. حضرات جب تک انسان جڑی بھی عبادت کرے اس عبادت دی بنیاد دو چیزاں تے نہیں ہوئے گی. اس وقت تک او عبادت، او نیکی، او عمل اللہ دے ہاں قابل قبول نہیں ہوئے گا. ہر کیتے جانے والے عمل دی بنیاد دی پہلی شرطے وے کہ عمل خالصتاً اللہ دی رضا واسطے ہوئے اور دوسری شرطے وے کہ او عمل نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق ہوئے، آپ دے طریقہ مبارک دے مطابق ہوئے تاں جا کے اللہ وحدہ لا شریک دے ہاں شرف قبولیت دے نال نوازیا جائے گا. حضرات اسی لوگ کلمہ پڑھن والے جنیاں بھی عبادات کرنے ہیں ساڑھا ایک ہی مقصد ہے کہ ساڑھے تے ساڑھا اللہ راضی ہو جائے. غور کرے آجے اگر اس تو علاوہ کوئی اور مقصد ہویا پھر او نیکی او عمل اللہ دے ہاں قبول نہیں ہونا. جدے اندر ریاکاری دکھلاوے دی امیزش آگئی او عمل اللہ دے ہاں قبول نہیں ہونا. اللہ وحدہ لا شریک دے ہاں عمل او ہوئی قبول ہونا ہے جڑا خالص عمل تے اسی ساری زندگی جڑے عمال کرنے ہیں ساڑھا مقصد اے ہوئی ہوندہ ہے کہ ساڑھے تے ساڑھا سونا رب راضی ہو جائے. اسی نماز پڑھنے ساڑھا مقصد کیے کہ ساڑھے تے سونا رب راضی ہو جائے. اسی روزہ رکھنے ہیں مقصد کیے کہ سونا رب راضی ہو جائے. اسی حج عمرہ کرنے ہیں مقصد کیے کہ سونا رب راضی ہو جائے. اسی زکاة صدقات دینے ہیں مقصد کیے کہ سونا رب ساڑھے تے راضی ہو جائے. ذکر و اذکار تسبیحات کرنے ہیں مقصد کیے کہ سونا رب ساڑھے تے راضی ہو جائے. اخوت بھائی چارہ اتفاق و اتحاد قائم کرنے ہیں مقصد کیے کہ سونا رب ساڑھے تے راضی ہو جائے. الغرض کے ہر قسم دی نیکی دا مقصد مومن دا ایک ہندہ ہے کہ ساڑھے تے سونا رب راضی ہو جائے. اللہ دی ناراضگی تو بچ جائے، جہنم دے عذاب تو بچ کے اللہ دی جنت وچ داخل ہو جائے. ہر بندے دا مقصد ہے، ہر مومن دا ایمان والے دا کلمہ پڑھن والے دا مقصد ہے. سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ روایت کر دینے کہ ایک دن نبی پاک علیہ السلام دے کول کچھ لوگ آئے اور آکے سوال کر دینے سونے محبوب جی اگر اسی کلمہ پڑھ لئیے مسلمان ہو جائیے کیا ساڑھے تے رب راضی ہو جائے گا؟ اللہ دی رضا سانو کیویں ملے گی؟ اللہ دی محبت کیویں ملے گی؟ کیا بات ہے انہاں لوگاں دی جنہ دے دل وچ اے تڑپے سانو رب دا پیار مل جائے. لوگ دنیا دے جھوٹے پیار دی خاطر در دے مارے پھر دینے. لوگ اس مال دی حوث دے ہرس دے پیچھے دن رات اپنے رب نو بھلائی پھر دینے. لوگ اس دنیا دے پروٹوکول تے عہدیاں دے پیچھے اپنیاں زندگیاں برباد کر رہے نے. اور لوگو آؤ جس
تو وڈا پروٹوکول کوئی نہیں، جس تو وڈا عہدہ کوئی نہیں، جس تو وڈی دولت کوئی نہیں، ساریاں تو وڈی دولت، ساریاں تو وڈا پروٹوکول، ساریاں تو وڈی نعمت اللہ دا پیار ہے، اللہ دی محبت ہے، تے ملنی کنوں ہے؟ اللہ رب ذوالجلال نے آسمانہ تو سورہ آل عمران دی آیت نمبر 31 دا نزول فرمایا۔ ساری کائنات دے خالق و مالک اپنی مقدس کتاب قرآن حکیم اندر اعلان فرما رہے نے، اللہ فرما دینے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ اللہ رب ذوالجلال فرما دینے اے میرے سونے حبیب جی، جڑے لوگ اے چاندے نے سانو اللہ دا پیار مل جائے، سانو اللہ دی محبت مل جائے، سانو اللہ دی خوشنودی تے رضا مل جائے، انہاں ساریاں لوگاں نو اس بات دا اعلان فرما دیو کہ اللہ رب ذوالجلال فرما رہے نے سونیوں جڑا بندہ تہاڈی اتباع کرے گا، جڑا بندہ تہاڈے پیچھے چلے گا، جڑا بندہ تہاڈی گل منے گا، جڑا بندہ تہاڈی اطاعتوں تابعداری کرے گا، اللہ رب ذوالجلال فرما دینے اسی انہوں دو انعام دیاں گے۔ پہلا انعام اے ہوئے گا یحببکم اللہ، پہلا انعام اے ہوئے گا اللہ فرما دینے سونیوں اس دنیا کائنات دی اندر جڑا بندہ تاڑی اتباع کر لوے گا، تاڑے پیچھے چل پوے گا، تاڑی گل من لوے گا، تاڑی اطاعتوں تابعداری کر لوے گا، اسی پھر او دے نال محبت کرانگے، او دے نال پیار کرانگے۔ او مسلمانوں توجہ فرمایا جے، ساری کائنات دے خالق و مالک جڑا رب سانو پیدا کرن والا ہے، جس اللہ رب ذوالجلال نے سانو بے شمار نعمتاں دیتیاں، جڑا بادشاہاں دا بادشاہ ہے، جڑا شہنشاہاں دا شہنشاہ ہے، اس رب دی طرفوں اعلان ہے او دنیا کائنات اندر بسن والے ہو، تسی میرے سونے محمد دے پیچھے لگ جاؤ، تسی میرے سونے دی گل من لو۔ اللہ نے قانون تے قاعدہ بنا دیتا ہے اور شرط لگا دیتی ہے، لوگوں اگر میں رب دا پیار چاندے ہو، محبت چاندے ہو، خوشنودی چاندے ہو، پھر میرے نبی دی زندگی نو نمونہ بنا لو، میرے نبی نال پیار پا لو، میرے نبی نال محبت کر لو، میرے سونے نبی دے پیچھے چل پو۔ ہاں ہاں اللہ رب ذوالجلال نو اپنے نبی دے نال کنا پیارے، اور جتھے اذان ہوئے گی اللہ رب ذوالجلال دی وحدانیت دا اعلان ہوئے گا، اوتھے نال نبی دی رسالت دا اعلان ہوئے گا، نماز میں جتھے حمد شریف پڑھی جائے گی اوتھے نبی پاک کے درود بھی پڑھیا جائے گا۔ فرمایا انہی دیر تک میں رب نے دعا قبول کرنی نہیں جب تک تسی میری حمد نہ کرو تے میرے سونے تے درود نہ پڑھو۔ کنا اللہ رب ذوالجلال نو اپنے سونے نبی دے نال پیارے۔ اور مسلمانوں توجہ فرمایا جے، اللہ فرما دینے جے تسی میرے محبوب دی گل من لو گے تو تابعداری کر لو گے، پھر میں رب تانوں پہلا انعام دیواں گا، اپنی محبت خزانے لٹا دیاں گا۔ اللہ سونیاں میں دعا کرنا ماں جنہیں تیرے درد حقیر بندے فقیر بیٹھے، اللہ اپنیاں محبتاں دے خزانے ساریاں نو لٹا دے، اے اللہ اپنے پیار دے خزانے ساریاں نو لٹا دے۔ مسلمانوں غور کرے آجے توجہ فرمایا جے، اللہ دا پیار جنوں مل جائے ہور کیا کہنے، اور دوسرا انعام کی ملے گا، فرمایا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ۔ اللہ رب ذوالجلال فرما دینے اس بندے نو دوسرا انعام ملے گا، او دی زندگی دے سارے گناہاں نو اسی معاف کر دیاں گے، او دی زندگی دیاں ساریاں خطا
خطاواں نو اسی معاف کر دیاں گے او جتے گناہ اللہ رب ذوالجلال معاف کر دیون مسلمانوں اس بندے نو ہور کی چاہیدا ہے اللہ جس بندے دے گناہ معاف کرن تے آون اللہ فرماندے نے الا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم اللہ فرما دینے جدوں جڑا بندہ توبہ کر لیندا ہے جڑا ساڈا بن جاندا ہے جڑا بندہ ساڈے ول رجوع کر لیندا ہے پھر اس بندے دے کلے گناہ ہی معاف نہیں کر دے اللہ فرما دینے پھر او دی ساری زندگی دیاں جڑیاں خطاواں نے جڑے گناہ نے اسی انہاں نو وی نیکیاں وچ تبدیل کر دینے اے سارے انعامات کدوں ملن گے او جدوں نبی دی اتباع کراں گے رسماں رواجاں نو میرے بھائیو چھڑنا پینا ہے ہندوانہ رسوم و رواج اور یہود و نصارہ دے طریقے اور باپ دادے دیاں رسماں چھڑ کے بدعت و خرافات منکرات و منحیات چھڑ کے سونے نبی دی سنت نو سینے نہ لانا پینا ہے جنت بھی ملے گی آقا دیاں جنہیں اپنائیاں سنتا آقا دیاں جنہیں اپنائیاں سنتا آقا دیاں جنہیں اپنائیاں سنتا جنتاں چے آقا جی دے نال ہوئے گا ایک پاسے ساری دنیا دی دولت ملے اور دوسرے پاسے سونے نبی پاک دا پیار ہوئے نبی پاک دا طریقہ ہوئے دوست آکھن ساڑی من نبی دی نامن ماں باپ آکھن ساڑی من نبی دی نامن ساری دنیا کوے اور جوانا ساری دنیا نو ٹھکرا دے میں سونے نبی دی سنت نو سینے نر لالن اور نبی پاک دی حدیث ہے فرمایا جیڑا بندہ اللہ نو راضی کرن دی خاطر ساری دنیا چاہے ناراض ہو جائے فرمایا اللہ نو دنیا دیاں آزمائشاں اور فتنیاں تو بچا لیندے نے اور جیڑا بندہ لوگاں نو راضی کرن دے چکر چ رہندا ہے اب ویکھیا نہیں ساری زندگی لوگاں نو راضی کرن دے چکر چ لنگ جاندی لیکن لوگ نہیں راضی ہوندے اور اللہ نو بندہ ناراض کر بیندا ہے فرمایا ایسے بندے نو اللہ دنیا دے فتنیاں وچ مبتلا کر دیندا ہے تے جے نبی پاک دا طریقہ نبی پاک دی سنت نو سینے نہ لاواں گے تے کی ملے گا آقا دیاں جنہیں اپنائیاں سنتا جنتاں چے آقا جی دے نال ہوئے گا ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا بڑا او دا رتبہ کمال ہوئے گا بڑا او دا رتبہ کمال ہوئے گا تے دعوت فکر لے کے آیا وہاں او میرے مسلمان بھائی توجہ کرنا سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے کوثراں دے جام تینوں ملن پین نو کوثراں دے جام تینوں ملن پین نو پیلان والا آمینہ دا لال ہوئے گا پیلان والا آمینہ دا لال ہوئے گا آقا دیاں جنہیں اپنائیاں سنتا آقا دیاں جنہیں اپنائیاں سنتا جنتاں چے آقا جی دے نال ہوئے گا عقیدہ بنا لو عقیدہ نبی دی اطاعت ہے اطاعت رب دی نبی دی اطاعت ہے اطاعت رب دی نبی
دی اطاعت چ نجات لب دی نبی دی اطاعت چ نجات لب دی جنہیں اے قرآن دا اصول منیا جنہیں اے قرآن دا اصول منیا جنہیں اے قرآن دا اصول منیا اللہ پاک راضی او دے نال ہووے گا آقا دیاں جنہیں اپنائیاں سنتاں جنتاں چے آقا جی دے نال ہووے گا تے کل قیامت والے دن او مسلمانوں جدوں جنت وچ جانا ہے حضور دے قافلے دے نال جانا ہے حضور دے نال نال جانا ہے آقا جا سواری تے سوار ہونگے آقا جا سواری تے سوار ہونگے نال نال مدنی دے یار ہونگے نال نال مدنی دے یار ہونگے ہاتھ چ سواری دی مہار پھڑ کے ہاتھ چ سواری دی مہار پھڑ کے اگے اگے چلدا بلال ہووے گا آقا دیاں جنہیں اپنائیاں سنتاں جنتاں چے آقا جی دے نال ہووے گا توجہ فرمایا جے مسلمانوں نبی پاک دی اطاعت اور محبت لازم ملزوم ہے ایک بندہ کہندہ ہے میں نبی دی اطاعت کراں اور محبت نہ کراں نا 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 اے کوئی کامیابی نہیں ایک بندہ کہندہ ہے محبت بہت زیادہ کراں لیکن اطاعت نہ کراں اے بھی کوئی کامیابی نہیں ایک عربی دا شاعر آخد ہے ان المحب لمن یحب مطیعن اور جنہیں محبت کرنی او اطاعت بھی کرے جنہیں اطاعت کرنی او محبت بھی کرو آؤ نا دو چار حدیثاں نبی پاک علیہ السلام دی محبتیاں سنا دیاں صحیح بخاری کتاب الایمان دی اندر حضرت عبداللہ بن حشام رضی اللہ تعالی عنہ حدیث دے راوی نے بیان کر دینے ایک دن اللہ دے نبی ایک راستے تے تشریف فرمانے آپ دے نال آپ دے صحابی حضرت عمر رضی اللہ تعالی عنہ بھی نے حضرت عمر کہنے لگے سونے محبوب جی میں نو تاڑے نل بڑا پیارے اینا پیارے دنیا دی ہر شے تو بڑھ کے پیارے یار کلے بے کے کدے آکھیا کرو سوچیا کرو دل وچ اپنے یقین تے ارادے نو پختہ کریا کرو اے دل او دلے اپنے آپ نو کیا کرو جتی اندر رب دے رسول دے پیار تو علاوہ باقی سارے پیار پیچھے نے نبی پاک دا یار کہندہ ہے سونے محبوب جی میں نو تاڑے نل بڑا پیارے دنیا دی ہر شے تو بڑھ کے میں تاڑے نل محبت کرنا ماں لیکن اپنی جان تو بڑھ کے نہیں اللہ دی نبی فرما دینے عمر اس وقت تک دے بندے دا ایمان ہی مکمل نہیں ہوندہ جب تک بندہ اپنی جان تو بڑھ کے میرے نل پیار نہیں کرے گا حضرت عمر کہنے لگے سونے محبوب جی لو پھر میں اپنی جان تو بڑھ کے بھی تاڑے نل پیار کرنا اللہ دی نبی کریم علیہ السلام فرمان لگے آنا یا عمر ہون گل بنی ہوں تے جناب مفسرین و محدثین حافظ ابن حجر الاسقلانی رحمہ اللہ صحیح بخاری دی شرافت الباری دی اندر آنا دا ترجمہ کر دینے عمر ایمان دی تکمیل ہون ہوئی ہے اور مسلمانوں پتہ چلیا جب تک اپنی جان تو بڑھ کے سونے نبی نال پیار نہیں ہوئے گا اس وقت تک ایمان دی تکمیل نہیں ہوئے گی آؤ ایک دوسری حدیث ایسے نکتے دیوں پر صحیح مسلم کتاب الایمان دی روایت حضرت انس رضی اللہ تعالی عنہ حدیث دے راوی نے اللہ دے نبی کریم نے ایک دن قسم اٹھا کے فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین
اے سونے محبوب جی تساں قسماں کیوں اٹھا دیتیاں او مسلمانوں ساڈا نبی تے قسم نامی اٹھائے اللہ جاندا ہے کون ہے جنہیں کلمہ پڑھیا ہوئے تے اپنے نبی دی بات دے اندر شک کرے اللہ دے نبی فرما دے میں نو قسم اس ذات دی جدے ہاتھ وچ میں محمد دی جان صلی اللہ علیہ وسلم توجہ فرمایا جے فرمایا اس وقت تک بندہ مکمل ایمان والا نہیں ہو سکتا جب تک بندہ اپنے بیٹے تو بڑھ کے اور اپنے باپ تو بڑھ کے میرے نال محبت نہیں کرے گا جناب محدثین نے من والدہی و والدہی دا ترجمہ ساری اولاد تے ماں باپ کیتا ہے یعنی جب تک بندہ اپنی اولاد تو بڑھ کے اور اپنے ماں باپ تو بڑھ کے سونے نبی نال پیار نہیں کرے گا اس وقت تک دا ایمان مکمل نہیں ہوئے گا آؤ ایک تیسری حدیث صحیح مسلم کتاب الایمان دی حدیث دے راوی حضرت انس بن مالک نے اللہ دے نبی نے پھر قسم اٹھائیے اللہ دے نبی کریم فرما دینے لا یؤمن عبد حتی اکون احب الیہ من اہلہ ومالہ والناس اجمعین فرمایا میں نو اس ذات دی قسم جدے ہاتھ دے اندر میں محمد دی جان اس وقت تک بندہ مومن نہیں ہو سکتا جب تک بندہ اپنے اہل و عیال تو بڑھ کے جب تک بندہ اپنے کنبے قبیلے تو بڑھ کے جب تک بندہ اپنے خاندان تو بڑھ کے جب تک بندہ اپنے مال و متاع تو بڑھ کے میرے نال پیار نہیں کرے گا محبت نہیں کرے گا وہ اپنا جذبہ اے دل دے اندر بٹھا لو اور ارادہ کر لو نبی نال کنا پیار کرنا ہے ہر بندہ گنگنا کے ہر وقت اپنے دل وچ یقین پختہ کرے تن وار دیواں میں من وار دیواں تن وار دیواں میں من وار دیواں مدینے دے چن تو میں چن وار دیواں مدینے دے چن تو میں چن وار دیواں میں اولاد بہنا بھائی وار دیواں میں اولاد بہنا بھائی وار دیواں سنے بیویاں باپ مائی وار دیواں سنے بیویاں باپ مائی وار دیواں میں سردار جگ تو جگ وار دیواں میں سردار جگ تو جگ وار دیواں سوہنے دی جتی تو میں پگ وار دیواں نبی پاک دے نال اے پیار اور محبت دا انداز ہونا چاہیے دائے آؤ مسلمانوں توجہ کرے آچے میرا اے تمام تر احادیث سنان دا مقصد اے وے رب تو بعد سب تو پہلے نبیاں تو پہلے ولیاں تو پہلے صحابیاں تو پہلے تابعیاں تو پہلے جنہ تو پہلے پریاں تو پہلے محدثین و مجددین تو پہلے ماں باپ تو پہلے دنیا دی ہر محبوب شے تو پہلے اور لوگوں رب تو بعد سب تو پہلے اگر پیار کرنا ہے تے سونے محمد دے نال کرنا ہے صلی اللہ علیہ وسلم او میرے غمخار نبی دے نال کرنا ہے جنہ دے بارے کسے نے پیار دا اظہار کیتا ہے او میرے نبی غمخار دیاں کیا باتانے آمینہ پاک دلال دیاں کیا باتانے او میرے نبی غمخار دیاں کیا باتاں نے
آمینہ پاک دے لال دیاں کیا باتاں نے اور بھی بڑے حسین نے میرے یا محبوبہ حسین نے میرے محبوبہ پر تیرے حسن و جمال دیاں پر تیرے حسن و جمال دیاں کیا باتاں نے آمینہ پاک دے لال دیاں کیا باتاں نے ویسے تے تیرے یار نے آلہ آقا جی سب یار نے آلہ آقا جی ویسے تے تیرے یار نے آلہ آقا جی سب یار نے آلہ آقا جی پر تیرے ایک بلال دیاں پر تیرے ایک بلال دیاں کیا باتاں نے آمینہ پاک دے لال دیاں کیا باتاں نے آمینہ پاک دے لال دیاں کیا باتاں نے آؤ میری طرف توجہ کرے آجے جوانوں مسلمانوں غور کرے آجے تبرانی شریف حدیث دی کتاب دا نام ہے میں نبی پاک دی محبت دی گل سنانی چاہنا اور لوگوں ساڑھا جینا بھی نبی دی محبت ساڑھا مرنا بھی نبی دی محبت ساڑھی خوشی بھی نبی دی محبت اور ساڑھی غمی بھی نبی دی محبت اور نبی دا طریقہ نبی دی سنت غور کرے آجے توجہ فرمایا جے ایک دن اللہ دے نبی کریم صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے نبی پاک دا ایک محب آیا ہے محبت کرنے والا نبی پاک دا ایک یار آیا ہے میرے نبی نو تک دا پہ آئے میرے نبی دا دیدار پہ کر دائے میرے نبی پاک نو بے خدا پہ آئے او غور کرے آجے مسلمانوں میں کہنا ہے اس دنیا کائنات سارے سونے سارے خزانے سارے بینک بیلنس اکٹھے کر لے جاون میرے نبی دے یار نے جس لمحے وچ سونے خدور دا چہرہ تکے آئے دنیا اس گھڑی دی قیمت ادا نہیں کر سکتی دنیا اس وقت دی قیمت ادا نہیں کر سکتی میرے نبی دا یار ایک دوسری روایت تو صراحت مل دیئے ایدہ نام صوبان رضی اللہ تعالیٰ عنہ میرے سونے محبوب پاک وال بے خدا پہ آئے بڑا پریشان ہے بڑا غمگین ہے بڑا دکھی جے آئے بڑا پریشان ہے جویں کو بندہ اداس ہوندا ہے اللہ دے نبی فرمان دینے او میرے صوبان تو کیوں پریشان ہے تینوں کی ہویا ہے رحیم و شفیق نبی اپنے یاراں دا درد نہیں دیکھ سکدا ایسا نبی تے نبی پاک دا یار کہندا ہے سونے محبوب جی جدوں میں تاڑی مجلس دے اندر بیٹھا رہنا ماں سونیوں میرا دل لگیا رہندا ہے میں خوش رہنا ماں جدوں میں اتھوں اٹھ کے چلا جانا اپنے بیوی بچیاں دے اندر ٹر جانا ماں حالانکہ میں اپنی جان تو بڑھ کے تاڑے نال محبت کرنا حالانکہ اپنی اولاد تو بڑھ کے تاڑے نال پیار کرنا لیکن سونیوں میں نو تاڑی یاد ہوں دیئے میں اٹھ کے آکے تاڑا دیدار کر لینا میرے دکھ مک جاندے نے میرے غم ٹوٹ جاندے لیکن سونیوں موتی و موتا کا میں بھی دنیا تو چلے جانا ہے تسی بھی رخصت ہو جانا ہے رفیتا مع النبیین تسی جنت وچ نبیاں نال بلند و بالا مقام تے ہوگے میں گناہگار اتھے تاڑا دیدار کیویں کر پاواں گا کیا غم لگے آئے نبی دے یار نو پتہ ہے جنت بڑی سونی ہے جنت بڑی حسین ہے جنت وچ دکھ کوئی نہیں جنت وچ غم کوئی نہیں جنت وچ پریشان
پریشانی کوئی نہیں، جنت وچ مہنگائی کوئی نہیں، جنت وچ دنیاوی حرص و لالچ کوئی نہیں مسلمانوں، لیکن نبی دا یار سمجھدا ہے جو لذت محبوب دے دیدار اندر ہے وہ جنت اندر بھی نہیں ہے۔ نبی دا یار عقیدہ رکھدا ہے اور سونے محبوب نو کہندا ہے سونیو ایتھے تے آ کے تہاڈا دیدار کر لینا، لیکن جنت وچ جدوں تسی تے بڑے بلندو بالا مقام تے ہو۔ توجہ کرے آج مسلمانوں میں بات کر رہے ہیں، ایک 5ویں حدیث صحیح مسلم کتاب الایمان دی سنانی چاہنا ہے۔ حدیث دے راوی حضرت انس رضی اللہ تعالی عنہ نے اللہ دے نبی کریم صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے آپ دا ایک پروانہ آیا ہے، آ کے پوچھ دے سونیوں دسو تے سینا قیامت کدوں آئے گی؟ سونے محبوب جی قیامت کدوں آئے گی؟ اور لوگوں نبی دے یار قیامت دے بارے کنا فکر مند رہیں دینے، سانوں بھی فکر مند رہنا چاہیے دے اس دن دے بارے جس دن قرآن دس دے آسمان ٹوٹ جان گے، چند ستارے بے نور ہو جان گے، جس دن سمندران چ اگ لگ جائے گی، جس دن پہاڑ ریزہ ریدہ اڑنا شروع ہو جان گے، اور جس دن کوئی دوست نہیں پوچھے گا، کوئی جگری کسے جگری نو نہیں پوچھے گا، جس دن ماں باپ بھی نہیں پوچھن گے، جس دن کوئی ایک دوسرے نو نیکی دین واسطے تیار نہیں ہوئے گا، جس دن جناب والا کوئی کسے دی فکر نہیں کرے گا، مسلمانوں اس دن دے بارے نبی دا پروانہ پہ پوچھ دے کہندے سونے محبوب جی قیامت کدوں آئے گی؟ قیامت کدوں آئے گی؟ اللہ دے نبی کریم علیہ السلام فرما دینے او قیامت دے بارے پوچھن والے کیا قیامت دی تیاری کیتی بیٹھا ہے؟ پوچھنا قیامت کدوں آئے گی؟ کہندے سونے ہو کوئی خاص تیاری تے کوئی نہیں، فردی جے میں عمل کرنا میرے کول نفل تے کوئی نہیں، تے جنہ کل فرض بھی کوئی نہیں، او بھی ذرا توجہ کرو ہاں اونا دا کی بنے گا۔ نبی دا یار کہندہ ہے قیامت دی تیاری کوئی نہیں، کیونکہ فردی عمل کرنا نفلان دیاں پنڈا میرے کول کوئی نہیں، نفلی صدقہ، نفلی نماز، نفلی عمرے میرے کول کوئی نہیں، لیکن سونیوں ایک بڑا بڑا عمل ہے، میرے دل وچ اللہ تے اس دے رسول دا پیار ہے، محبت ہے۔ میرے سونے محبوب نے فرمایا فَإِنَّكَ مَعَا من احببتا، او جیڑا جیدے نال پیار کردہ ہوئے گا قیامت والے دنوں دے نال ہی ہوئے گا۔ نبی پاک دے صحابی حضرت انس کہندے نے حدیث دے راوی فما فرحنا بعد الاسلام فرحن اشد من قول النبی کی صلی اللہ علیہ وسلم۔ لوگو سانو نبی پاک دے اس قول دی اس فرمان دی انی خوشی ہوئی ہے، اسلام لے آن تو پہلے سانو کدے بھی کسے بات دی انی خوشی نہیں ہوئی کہ نبی پاک نے فرمایا جڑا جیدے نال پیار کردہ ہوئے گا قیامت والے دن او دے نال ہی ہوئے گا۔ کیا بات ہے میرے سونے محبوب علیہ السلام دے پیار دی۔ آؤ لوگو دنیا نو چھوڑ دیو، نبی دے پیار نو ترجیح دیو، نبی دی سنت نو ترجیح دیو، نبی دی اطاعت و تابعہ داری نو ترجیح دیو، اور نبی دے یاران دا انداز دیکھیا جے ساری کائنات دے امام پیغمبر آمینہ دلال شاہی امم سلطان مدینہ آقا دو جہاں دے یاران عملی تفسیر بن کے اس دنیا کائنات دی اندر دکھایا ہے۔ دیکھو نا جدوں ہجرت کی تھی میرے سونے محبوب نے اور دنیا کائنات والے شام دا ٹائم میرے نبی پاک نو ہجرت دا جدوں حکم ہویا ہے میرے سونے محبوب پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے کر دے اندر تشریف لے آئے نے، تشریف لے آکے آپ فرماتے نے ابو بکر ہجرت دیاں اجازتاں مل گئیاں نے۔ حضرت ابو بکر صدیق کہنے لگے سونیوں میں بھی نال جانا ہے۔ آپ فرماتے نے ابو بکر تمہیں تیار ہو جا۔ پیارے ابو بکر صدیق دیاں اکھیاں دی اندروں خوشی دے آنسو آ گئے، کنا پیارے میرے نبی دے نال۔ اور مسلمانوں کیا تساں دیکھے یا نہیں ہے میرے نبی تو میرے نبی دے یاراں نے
کیویں جانا نچھاور کیتیاں جدوں میرے نبی نے اللہ دی توحید دا اعلان کیتا ہے مکہ دے اندر میرے نبی نال کیویں پیار کرن والیاں پیار کیتا ہے ماراں تے پیاں نے سزاواں تے ملیاں نے لیکن میرے نبی نال بے وفائی نہیں کیتی میرے نبی دے یاراں نے اے جناب مثال بن کے دکھایا ہے دیکھو نا میں گل کراں شجر اسلام دیاں بنیاداں تو اے اسلام ایک درخت ہے اے دیاں بنیاداں تے جڑاں نوں جیڑی آبیاری ملی ہے او میرے نبی دے یاراں دے خون تو ملی ہے اسلام دی سب تو پہلی شہیدہ حضرت سمیہ رضی اللہ تعالی عنہ او میں بھی بڑا پیار دا دعویٰ کرنا تمہیں بڑے پیار دا دعویٰ کرنا نبی نال بڑا پیار ہے نبی دی گل دی بڑی اہمیت ہے میں تینوں دساں جنہ نبی نال پیار کیتا ہے حضرت سیدہ سمیہ رضی اللہ تعالی عنہ نبی پاک دا کلمہ پڑھ لیا ایک غریب کر دی عورت خامد نے بھی کلمہ پڑھ لیا حضرت یاسر نے دو بیٹے عبداللہ تے عمار نے بھی کلمہ پڑھ لیا ابو جال کہیں دے کلمہ چھڑ دیو ورنہ میں تانوں سزاواں دیاں گا انہاں کے آساں کلمہ نہیں چھڑنا تو جیڑیاں سزاواں دینیاں دے لائے ایک دن اللہ دے نبی گزرے آل یاسر دے یعنی حضرت یاسر دے گھر والیاں لٹا کے ابو جال تے او دے گماش تے سزاواں دے رہے نے او مسلمانوں میں قربان جاواں میرے نبی نے دیکھیا فرمایا اسبرو آل یاسر اے یاسر دے کر والیو صبر کرے آجے اللہ نے تاڑے نال جنت دا وعدہ کیتا ہے جدوں مار مار کے ویکھ لیا حضرت سیدہ سمیہ کلمہ پڑھن تو باز نہیں آ رہی ہیں ابو جہل نے دو اونٹ مگوائے ایک اونٹ حضرت سیدہ دے ایک پیر نال بنے آئے دوجا اونٹ دوسرے پیر نال بنے آئے نعوذ باللہ اسلام دی مجاہدہ خاتون شرمگاہ دی اوپر نیزہ مار کے دو جسم دے ٹکڑے کر دیتے دین دی خاطر او ایویں نہ سمجھیا جے اے جناب دین اسلام سانو پلیٹ وچ رکھ کے تحفے دی شکل چ گلدستہ بنا کے دیتا گیا ہے او بڑیاں تکلیفاں اٹھانیاں پیاں اس دین دی خاطر کتے پیارے بلال رضی اللہ تعالی عنہ آگ تے لیٹنا پیا جسم تے پتھر رکھے گئے نے کتے حضرت صہیب رومی نو صداواں ملیاں لیکن نبی پاک نال بے وفائی نہیں کیتی او لوگو اس دنیا پیچھے لگ کے میرے سونے نبی دی سنت نو مٹی وچ نہ رولیا کر اس دنیا تے لالت پیچھے لگ کے رسمات تے رواجاں پیچھے لگ کے میرے سونے نبی پاک دے طریقیاں نو دور نہ سٹیا کرو دیکھو نا جناب حضرت خبیب رسولی دے پھندے تے لٹکایا گیا مکہ دے کافر کہیں دے نے او خبیب تو ایک باری کہہ دے کاش کے اج میری جگہ محمد ہوں دے اسی تینوں چھڑ دے مانگے حضرت خبیب کہیں دے نے او لوگو تسی کی جان دے ہوئے پیار کیویں دا اے خبیب دی ایک جان اے خبیب دی ہزار جان بھی ہووے ایک ایک کر کے نکل جاوے میں تے اے بھی پسند نہیں کردا میرے نبی نو ایک کانٹے جنی تکلیف آ جائے میں قربان جاواں پھر احد دا میدان سجے آئے اسلام اور کفر دا مار کائے مسلمانوں غور کرے آجے نبی دے یاران دا انداز کیے اپنے دلاں وچ نبی دی محبت نو مضبوط کر لو اے میں دنیا پیچھے نہ لگیا کرو فتنیاں وچ مبتلا نہ ہویا کرو ویکھو جے سنت تے گردن جھکا دیو جے ویکھو نبی دا فرمان تے گردن جھکا دیو جے ویکھو نبی دا حکم تے سب کچھ پیچھے چھوڑ دیو ویکھو نا یار او خدا میدان سجیا ہوئے میرے سونے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ تھوڑا جا جناب غلطی ہوئی ہے اس غلطی دی وجہ تو بکھر گئے دشمن نبی دے قریب پہنچ گیا ہے جنگاں دی اندر غلطیاں ہو جاندیاں نے دشمن نبی دے قریب پہنچ گیا ہے دیکھو اس اسلام دی خاطر میرے نبی نو احد دے میدان وچ پتھر ماریا گیا آپ دے دندان مبارک شہید ہو گئے میرے نبی نو ایک بندے نے تلوار دوار کیتا ہے آپ دی پیشانی مبارک زخمی ہو گئی ایک بندے نے وار کیتا ہے میرے حضور دا چہرہ مبارک زخمی ہو گیا او خود دی کڑی کھب گئی لوہے دی کڑی کھب گئی میرے سونے محبوب دے سونے چہرے دے اندر او مسلمانوں میرے نبی دے یار اکٹھے ہو گئے
11 انصاری صحابی نے ویکھو نا نبی نال پیار کنا ہے ادھروں دشمن مقابلے دی اندر نبی دا ایک ایک یار اگے بڑھدا ہے لڑدا جا رہا ہے سینے تے تیر کھاندا ہے لیکن نبی تک تیر نہیں پہنچن دیتا 11 لوگ شہید ہو گئے میرے نبی دا ایک یار رہ گیا ہے جدا نام ہے طلحہ بن عبید اللہ جناب دشمن دی طرفوں تیر روک روک کے ہاتھ شل ہو گیا بوٹیاں ڈگن لگ پئیاں خونوں خون ہو گیا میرے نبی پاک فرما دے نے اے طلحہ بن عبید اللہ اے او طلحہ بن عبید اللہ انہوں جدوں چوٹ لگ دیئے بسم اللہ کہہ دے وے انہوں فرشتے اٹھا لین تے لوگ سارے بیخ لین حضرت ابو بکر کہیں دے نے اے احد دن تے طلحہ بن عبید اللہ واسطے سی میرے نبی فرما دے نے او طلحہ بن عبید اللہ او قطادہ جیسے صحابی تے کوئی بھی عمل نہ کرن اللہ نے نواز تے جنت لکھ دیتی ہے اور طلحہ بن عبید اللہ تے جسم تے 90 تیر لگے نے کدے زمین تے گر دے میرے نبی دی خاطر تیر کھا دے نے اور دنیا والے ہو آج بھی ویکھ لو انہاں لوگاں تے نبی دی عزت و حرمت نو بچایا ہے سینے تے تیر کھا کے لیکن آج کتے قرآن جلایا جا رہے ہیں کتے میرے نبی دی بے حرمتی کیتی جا رہی ہے لیکن جناب دنیا مصروف ہے اپنیاں رنگ نگینیاں دی اندر اللہ جاندہ ہے غور کرے آجے نبی دے صحابہ نے میرے حضور نے ایک خیمے دی اندر بٹھایا گیا ہے میرے نبی پاک فرمان دے نے وہ میرے صحابی اس خیمے دے دروازے تے کون کھڑا ہوئے گا حضرت زیاد ابن سکن کہیں دے نے سونیوں میں کھڑا ہوں گا حضرت زیاد کھڑے ہو گئے دشمن والوں ایک تیر آیا 2 تیر آئے جناب حافظ زبیر علی زئی رحمہ اللہ نے فضائل الصحابہ دی اندر لکھیا ہے تاریخ ابن حشام والے نے لکھیا ہے اس زیاد دے جسم تے نبی دی محبت دی اندر نبی دے دفاع دی اندر نبی دی چوکی داری تے وفاداری دی اندر 90 تو زیادہ تیر لگ گئے حضرت زیاد بے ہوش ہو کے زمین تے گر گئے حضرت طلحہ تے زبیر آئے نے جنگ ٹھنڈی پہ چکی ہے کہندے نے او زیاد اساں تینوں اٹھا کے لے جانا ہے زخمیاں دی اندر لے جانا ہے حضرت زیاد کہندے نے نہیں مینوں نہ لے کے جاؤ مینوں کو لکڑی دا سہارا دے کے حضور دے خیمے دے دروازے تے کھڑیاں کر دیو میں تے اپنے نبی نال وعدہ کیتا ہے سونے محبوب جی جب تک خون دا آخری قطرہ باقی ہے سونیوں تاڑی عزت و حرمت دا دفاع کردہ رواں گا تاڑا چوکیدار تے غلام بن کے رواں گا جی اوتھے جا کے مینوں موت آ گئی میں اپنے محبوب نو کی چہرہ دکھاواں گا قیامت والے دن حضرت زیاد نو پھر کھڑیاں کر دیتا گیا ہے او غور کرے آجے لوگو حضرت زیاد پھر زمین تے گر گئے میرے نبی خیمہ مبارک دی اندروں بار تشریف لے آئے نے او واہ زیاد تیری قسمت دے کیا کہنے اے پتھریلی زمین اے ریتلی زمین حضرت زیاد دے کول میرے حضور بیٹھ گئے زیاد دا سر چکے حضور نے گود دی اندر رکھ لے آئے تے زیاد دیاں کھیاں تے میرے نبی نے او ہاتھ رکھے آئے جڑا ہاتھ آسمانہ وال اٹھ دائے تے جناب اللہ تعالیٰ آسمانہ تو بارش نازل فرما دیں دے جڑا ہاتھ پیالے اندر رکھیا جاندہ ہے انگلاں چو 5 چشمے جاری ہو جاندے نے جڑا ہاتھ عبداللہ بن عتیق دی پنڈلی تے لگ دائے ٹوٹی ہوئی ہڈی جڑ جاندی ہے زیاد دیاں اکھیاں تے رکھے آئے زیاد دیاں اکھیاں کھل گئیاں حضرت زیاد منہ وچوں کچھ بولنا چاندے نے میرے نبی نے کان لا کے سنے آئے پتہ نہیں زیاد نو کنی تکلیف ہے خون دے اندر لات پاتے کی منگ دائے میرا پیارا زیاد میری خاطرہ جان قربان کر چلے آئی حضرت زیاد ابن سکن رضی اللہ تعالی عنہ کو جدوں کچھ بول دینے میرے نبی نے کان لایا تے توجہ کرے آجے فیصلہ بادیو میرے نبی نے کان لایا تے زیاد منگ دے پینے اللہ سونے میری کوئی خواہش ہے کہ جدوں بھی میں نو موت آئے تیرے محبوب دا چہرہ ویکھ دیاں موت آئے انج کر کے زیاد نے نبی دے چہرے تے نظراں پائیاں نے حضرت زیاد جنت مہمان بن گئے اینو محبت کہیں دئی سکے دعوے نہیں چل دے او کل قیامت والا دن ہونا ہے حضرت زیاد نے اتعداد زخمان اٹھنا ہے نبی پاک فرمان دے نے جڑے میدان جہاد دے اندر زخمی ہو جان دے نے انہاں دے زخماں وچوں کستوری دی خوشبو آندی ہوئے گی قیامت
قیامت والے دن اللہ دے دربار اندر جان گے او غور کرے آج میری بات ختم ہو گئی او مسلمانوں انج کر کے اللہ دے نبی اٹھے نے دور ویکھے آئے نبی پاک دا ایک پروانہ زخمی ہے آپ دے کول تشریف لے گئے فرمایا میرے صحابہ پتہ کرو یہ کون ہے صحابہ نے دسیا سونے جنہاں نو گود وچوں اتار کے نیچے رکھے آجے اے حضرت زیاد دا بیٹا عمارہ ابن زیاد اے باپ بیٹا دونوں ہی تڑی عزت قربان ہو گئے حضرت عمارہ انج کر کے سر ہلا رہے نے میرے محبوب نو پتہ چل گیا عمارہ کی چاندہ ہے لوگاں نے دسے عمارہ محبوب تیرے کول چل کے آ گئے زخمی حالت دی اندر اپنا جسم تے سر ہلائی جا رہے نے میرے محبوب نے اپنے پاؤں مبارک اگے کیتے حضرت عمارہ نے اپنا سر اٹھایا میرے محبوب دے قدموں تے رکھ دیتا ہے میرے محبوب وال ویکھے آئے تے جنتاں دے مہمان بن گئے گلستان میں جا کر ہر گل کو دیکھا نہ تیرے سی رنگت نہ تیرے سی بو ہے گلستان میں جا کر ہر گل کو دیکھا نہ تیرے سی رنگت نہ تیرے سی بو ہے نکل جائے جہاں تیرے قدموں کے نیچے یہی دل کی حسرت یہی آرزو ہے اے نبی دے یار نے جنہ محبت کیتی ہے اور اپنی جانہ پیش کر کے ثابت کیتا ہے لوگوں اس دولت تو عظیم دولت کوئی نہیں نبی دا پیار تے اللہ دا پیار سب تو بڑی نعمت ہے اونا دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اونا دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے آقا دے اشاریاں تو قربان ہو گئے آقا دے اشاریاں تو قربان ہو گئے اونا لیتے جنتاں دے اعلان ہو گئے اونا لیتے جنتاں دے اعلان ہو گئے گھر بار اونا سونیوں تو بار دیتے نے اونا دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے سمیہ تے زنیرہ ہیں رب نو پیاریاں سمیہ تے زنیرہ ہیں رب نو پیاریاں دین یوں تو کی میں اونا جانا ہیں واریاں دین یوں تو کی میں اونا جانا ہے نواریاں دکھ اونا یوں تو رب سونے ٹال دیتے نے دکھ اونا یوں تو رب سونے ٹال دیتے نے اونا دیتیاں نے جانا نالے مال دیتے نے حبشی نو بیخ لو ذرا بھی نہیں ڈولیا حبشی نو بیخ لو ذرا بھی نہیں ڈولیا بال دیاں کولیاں تے ہولے نہیں جے بولیا بال دیاں کولیاں تے ہولے نہیں جے بولیا کیویں سانو حوصلے بلال دیتے نے اونا دیتیاں نے جان